پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت وچ 18 دسمبر کو اقلیتاں دے حقوق دا دیہڑا منایا جاندا ہے، جد کہ اقلیتاں دے حقوق دے حوالے نال بھارت دے اندر جڑی صورتحال ہے اس تے پوری دنیا اچھی طرح واقف ہے، اور یہ دیہڑا منانے تھی باوجود اقلیتاں کو ملک وچ امتیازی سلوک اور پسماندگی دا سامنا کرنا پے رہا ہے۔ مودی حکومت تے امتیازی پالیسیاں سن بھارت دی اقلیتاں کو معاشرے دے اندر دیوار دے نال لا دیتا ہے۔ بی جے پی دی زیر قیادت بھارتی حکومت منظم طریقے تے ملک دی اقلیتاں کو قتل کرنے اور RSS دے نظریے کو انہاں دے اتے مسلط کرنے دے واسطے دن رات کام کر رہی ہے۔ ہندوتوا دے عروج دنیا دی نام نیاد سب دے بڑی جمہوریت وچ ایک خطرناک رجحان بندا جا رہا ہے۔ مودی دے بھارت وچ اقلیتاں دے اتے تشدد، دھمکیاں اور انہاں کو پریشان کرنا ہر دیہڑے دا وتیرا بن گیا، جد کہ اقلیتاں خاص کر مسلماناں دی جان، مال اور عزت، عبادت گاہاں سارا کچھ ہندو انتہا پسنداں دے نشانے دے ہوتے ہیں۔ مودی انتظامیہ مسلماناں اور دوئی اقلیتاں دے خلاف نفرت انگیز جرائم وچ خطرناک حد تک واضح ہوندا جا رہا ہے۔ مودی دی فاشسٹ حکومت وچ اقلیتاں اور انہاں دی عبادت گاہاں کو بڑی تیزی دے نال نشانہ بنایا جا رہا ہے۔ عالمی انسانی حقوق ادارے بھارت وچ اقلیتاں دی سنگین صورتحال کو لگاتار اجاگر کردے ہیں اور کئی بار عالمی برادری کو اس حوالے تھی باخبر کیتا ہے۔ بین الاقوامی برادری کو بھارت دی اقلیتاں دے بنیادی انسانی حقوق کو یقینی بنانے دے واسطے اگے آنے دی ضرورت ہے۔ دنیا کو بھارت وچ ہندوتوا دے مسلسل حملے تھی اقلیتاں کو بچانے دے واسطے اپنا کردار ادا کرنا ہو سی۔